کرو ذکر حضور دا انج کر کے، آکاش تائیں تھڑتھل آوے۔ واہ، واہ، کیا کہنے۔ آکاش تائیں تھڑتھل دا جواب نہیں بھائی۔ آکاش تائیں تھڑتھل آوے۔ اللہ سن لوے اساں گناہگاراں دی، ساڈی ہر مشکل دا حل۔ ماشاءاللہ۔ اور بیٹھے رہویے حضور دے قدماں وچ، وت گزریا ساحر کل آوے۔ کرو یار دعا منظور ہووے، ہک وار محمد ول۔ سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ بہت خوب، بہت خوب۔ مینوں تے بس عبادت ہی کرن دی تانگھ راہندی اے۔ واہ۔ اے دنیا دے گناہواں توں بچن دی تانگھ راہندی اے۔ واہ۔ صرف شعر سناون واسطے۔ جی، جی۔ مینوں تے بس عبادت ہی کرن دی تانگھ راہندی اے۔ اے دنیا دے گناہواں توں بچن دی تانگھ راہندی اے۔ اسے واسطے میں سوندا نہیں، کدیں ستا نہ سائیں۔ واہ، واہ۔ کیا کہنے۔ کیا کہنے۔ واہ، واہ۔ اسے واسطے میں سوندا نہیں، کدیں ستا نہ سائیں۔ فجر ویلے قرآن پاک پڑھن دی۔ واہ، واہ، بہت، بہت۔